لکھ دے دین کدی اپنی اوقات سے ویکھے عمران خان دے لیول دی ہے سو اونے دے سر دے وال نہیں جنیاں اودیاں ڈگریاں نے 9 سال دی عمر دے وچ ماں دے نال کرکٹ دیکھن گیا کھلاڑی بن گیا ٹیم جایا کپتان بن گیا کپتان بنیا ورلڈ کپ جیت لیا سیاست دے وچ آیا تے بادشاہ بن گیا ماں نوں کینسر ہویا شوکت خان بن گیا آکسفورڈ یونیورسٹی چ گیا تے وائس چانسلر بن گیا اینوں عمران خان کہندے نے ترقی کنے کیتی ہے ترقی کیتی ہے اتفاق فاؤنڈری نے زرداری ہاؤس نے بلاول ہاؤس تیاں ساڈے نیوٹرل نے سٹیل مل تباہ ایئرپورٹ گروی موٹر وے گروی پولیس تباہ عدلیہ تباہ ریلوے تباہ ہر محکمہ تباہ لوکاں نے بھیڑیاں دے باہر کتے بنے ہوندے نا اینی کو حیثیت ہے انہاں دی امریکہ دے وچ وائٹ ہاؤس دے باہر انہاں نے کتے سمجھدے نے انہاں نوں جڑا گند شہباز شریف نوں جم رہیا نا او 7 کروڑ دے سوئمنگ پول دے نال نہیں دُبنا جڑے ڈالر انہاں نوں ملنے نے او جانے نے جاتی عمرہ کچھ بلاول ہاؤس جانے نے اوتھوں منلی رانڈنگ ہو کے باہر جانے انہاں وی نہ پھڑ جانا جاتی عمرہ دے باہر جڑے کتے بنے ہوندے نا اودی اینی کو حیثیت ہے صرف عوام نوں آ کے پیالیاں دے پہ مشورہ دینا ہے عوام تہاڈے پلیوں کھاندی ہے